ہیرا پھیری کرنا اپنا کام ہے، سارے تھانوں میں درج اپنا نام ہے۔ ہم السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی ہی مزیدار اردو رنگین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ پہلے ایہہ فلم یوٹیوب تے موجود سی، لیکن پتہ نہیں کس وجہ توں اس فلم نوں یوٹیوب توں ہٹا لتا گیا ہے۔ اس فلم دا ناں ہے ہیرا پھیری۔ 27 اکتوبر 1978 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین اردو فلم۔ ایہہ فلم ایکشن سی، جس طرح تسی عام فلماں اس دور دیاں دیکھدے ہو۔ سلطان راہی تے آصف خان نے بڑا ہی اچھا کم کیتا ہے اور دو چور اور دو ٹھگ ہوندے نیں۔ ہیرا پھیری انہاں دا محبوب مشغلہ ہوندا ہے اور ہر ہیرا پھیری توں بعد اوہ پولیس توں بچن دی بڑی کوشش کردے نیں۔ سلطان راہی نے بڑا ہی زبردست کم کیتا ہے اور کلین شیو، اس طرح پتہ لگے گا جس طرح کوئی کہ ہالی ووڈ دا کوئی ہیرو ہوندا ہے۔ سلطان راہی نے بڑی اچھی پرفارمنس دتی ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، نجمہ، آصف خان، مسرت شاہین، کمال احمد، خالد بٹ، ہمایوں قریشی تے چکوری۔ ہدایات شوکت یوسف، فلم ساز ثاقب بٹ تے ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ اس فلم دے کیمرہ مین سن راشد لودھی۔ اس فلم دی گلوکار سن ناہید اختر، مہناز، احمد رشدی تے اخلاق احمد۔ اس فلم دے جیہڑے گانے مشہور سن، ہیرا پھیری اپنا کام ہے، احمد رشدی تے اخلاق احمد دی آواز وچ۔ مسرت شاہین نے اس فلم دے اندر اک کلب ڈانسر دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ انہاں دی ساتھی ہوندی ہے۔ اور آصف خان اور سلطان راہی نے چور اور ہیرا پھیری دے کردار وچ بڑی ہی زبردست پرفارمنس دتی ہے۔ میں تہانوں فیر دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔